السلام علیکم۔ میاں محمد صدیق لالی نوری حضوری دی باغاں والی دھرتی توں امن پنجابی ویہڑے دے وچ میں ہاں تہاڈا میزبان ریاض طلعت۔ تے اج 1 محرم ہے تے اج 1 محرم نوں سیدنا عمر فاروق اعظم دی جیہڑی نا اوہ شہادت ہوئی سی۔ تے اسلام واسطے اوہناں دی ایہہ شہادت بہت بڑی گھاٹ ہے مسلماناں واسطے۔ تے اس حوالے نال گل کرن واسطے اج ساڈے امن پنجابی ویہڑے دے وچ جس شخصیت نوں اسیں دعوت دتی ہے، امن پنجابی ویہڑے دے جیہڑے پروہنے بنے نیں، اوہ کسے تعارف دے محتاج نہیں ہن۔ حافظ نیں، مسجداں والی جامع مسجد جیہڑی، اوہدے دے خطیب وی نیں تے ٹیچر we نیں۔ تے ساڈی نویں پیڑھی نوں جتھے اوہ دین دی تعلیم دے رہے نیں، نال دنیاوی تعلیم دا بیڑا وی اوہناں اٹھایا ہویا۔ تے حافظ صاحب، اج اسیں تہاڈے نال گل کراں گے حضرت عمر فاروق اعظم دی شہادت دے حوالے نال۔ ماشاءاللہ۔ تے اوہناں دی شہادت جیہڑی ہے، دین اسلام واسطے کتنی گھاٹ پئی ہے، تے اوہناں دا حضور اوہناں نوں مراد رسول وی آکھیا جاندا ہے، بالکل۔ خلیفہ ثانی وی اوہناں نوں آکھیا جاندا ہے۔ اس بارے تسیں اج ساڈے متراں نوں کی دسو گے تے اوہناں دیاں جیہڑیاں اسلام واسطے خدمات نیں تے حضور نال اوہناں دا جیہڑا تعلق ہے، اوہ ساڈے متراں نوں ذرا اج دسو۔ ماشاءاللہ۔ سب توں پہلے تے میں تہاڈا شکریہ ادا کراں گا۔ اللہ رب العزت تہاڈے اس کم دے اندر مزید ترقیاں عطا فرمائے، اللہ دی رضا واسطے کر رہے ہو، اور اللہ رب العزت تہانوں مزید اس وچ برکتاں عطا فرمائے۔ آمین۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جس طرح تسیں فرما رہے سو نا کہ آقا علیہ الصلوٰۃ والسلام دی مراد ہے نا، باقی جتنے صحابہ ہیں نا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے مرید ہیں۔ جی۔ اور عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اوہ ہستی ہیں جیہڑے آپ دی مراد وی ہیں۔ مراد اس واسطے آکھیا جاندا ہے کہ جدوں آقا علیہ الصلوٰۃ والسلام نوں ستایا گیا، جی ہاں، ظلم و ستم تے اوکھا ویلا آیا۔ اوکھا وقت آیا، آقا علیہ الصلوٰۃ والسلام دے اُتے ظلم و ستم کیتا گیا۔ جی۔ ایون کہ اوجھڑیاں آقا علیہ الصلوٰۃ والسلام دے اُتے سٹیاں گئیاں اور بڑا پریشان کیتا گیا، پتھر مارے گئے، شعب ابی طالب دے وچ اوہناں نوں ڈھکیا گیا۔ اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ دے وچ رجوع فرمائی اور فرمایا، یا اللہ، اللهم أيد الإسلام عمر بن هشام أو عمر بن خطاب۔ اے اللہ، دوواں عمراں دے وچوں ہک عمر عطا کر دے، ہک یا عمر بن ہشام عطا کر دے یا عمر بن خطاب عطا کر دے۔ تو اللہ رب العزت نے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا چونواں کیتا اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے وچ آقا علیہ الصلوٰۃ والسلام دی محبت نوں پایا گیا اور آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچ گئے اور جا کے آقا علیہ الصلوٰۃ والسلام دے مرید وی بن گئے، آقا علیہ الصلوٰۃ والسلام دی مراد وی بن گئے۔ ماشاءاللہ۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے دوسرے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ ہیں۔ آپ دا لقب جیہڑا ہے اوہ فاروق ہے۔ فاروق اس نوں آکھیا جاندا ہے فرق کرن۔ فرق کرنے والا۔ جدوں آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچ آئے نا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسیں سچے ہاں؟ جی۔ ساڈا رب سچا ہے؟ فرمایا، ہاں، اسیں سچے ہاں، ساڈا دین سچا ہے، ساڈا رب سچا ہے۔ جی۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ اج توں بعد اسیں لک چھپ کے عبادت نہیں کراں گے، سرعام، بلکہ سرعام کیتی جائے گی عبادت۔ اور پھر اعلان فرما دتا گیا کہ اج جس دا دل ہے نا، کوئی اگر چاہندا ہے کہ اپنی بیوی نوں کوئی بیوہ کرنا چاہندا ہے، بچیاں نوں یتیم کرنا چاہندا ہے، تو سامنے آوے، میں اج اس دے نال مقابلہ کراں گا۔ اور اس وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے آپ نوں فاروق دا لقب عطا فرمایا۔ تے میں تے سارا علامہ صاحب سب ایہہ کہواں گا کہ حضرت عمر فاروق جیہڑے نیں، اوہ وہ صحابہ نیں جنہاں نوں منگ کے لیا گیا۔ منگ کے لیا گیا، منگ کے لیا گیا، بالکل۔ ہور باقی کسے صحابہ نوں ایہہ اعزاز حاصل نہیں۔ نہیں، ایہہ اعزاز حاصل نہیں، بلکہ آقا علیہ الصلوٰۃ والسلام نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ڈیمانڈ کیتی اللہ دی بارگاہ تے، یا اللہ، اس دے نال اسلام نوں عزت عطا فرما، اور اللہ رب العزت نے آپ دی دعا نوں قبول فرمایا۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آپ سسر وی سن۔ آپ دی بیٹی حضرت ام حفصہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے عقد دے اندر سی، اس لحاظ دے نال آپ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے سسر سن۔ عشرہ مبشرہ، 10 صحابہ کرام، جی، جنہاں دے واسطے دنیا دے وچ ہی انہاں دی زندگی دے اندر ہی جنت دی بشارتاں عطا فرمائیاں گئیاں۔ تو اللہ رب العزت نے آپ نوں ایہہ بھی شرف عطا فرمایا کہ آپ عشرہ مبشرہ دے اندر شامل ہیں۔ اور اسی طرح حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی، مطلب ہے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بیٹی، اس دا نام ام کلثوم بنت علی سی۔ جی۔ اور آپ حضرت عمر فاروق دے نکاح دے وچ سن۔ یعنی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے سسر سن۔ تے عمر فاروق حضرت علی دے جیہڑے سسر سن نا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ ماشاءاللہ، آپ سن۔ کیا نسبتاں۔ بالکل، ماشاءاللہ۔ اور پھر بخاری شریف دے اندر، مسلم شریف دے اندر آقا علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک ہے کہ اے عمر، تیرے پچھاویں دے کولوں شیطان وی جیہڑا ڈردا ہے۔ یعنی اتنی ہیبت، اتنا رعب۔ بلکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اک دفعہ تشریف فرما سن اور انصاری عورتاں وی تشریف فرما سن۔ جی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے کے آئے نا، تو انہاں نے ویکھیا کہ انصاری عورتاں جیہڑیاں سن چھپ گئیاں، چلیاں گئیاں، اپنے اپنے گھراں دے وچ چلی گئیاں۔ تو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوٰۃ والسلام مخاطب ہوئے اور فرمایا کہ اے عمر، تیرے کول تاں عورتاں وی ڈردیاں ہن، اور توں جدوں آیا دنیا تے، مطلب، چلیاں گئیاں۔ اس وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے دل دی اک خواہش ہے کہ تسی اپنیاں عورتاں نوں، اپنیاں بیبیاں نوں، جیہڑی ساڈی امہات المومنین ہن نا، انہاں نوں حکم دیوو کہ پردہ کیتا کرن۔ کیوں جو تہاڈی بارگاہ دے وچ نیک بندے وی آندے نیں، برے بندے وی آندے نیں، اور کوئی پتہ نہیں ہوندا اس واسطے جی کون کیہو جیہا ہے۔ اس واسطے تسی امہات المومنین نوں حکم عطا فرماؤ کہ پردہ کیتا کرن۔ اور آپ دی تائید دے اندر، آپ دی موافقت دے اندر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی تھوڑی دیر بعد آیت مبارکہ نازل ہوئی، یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ فرمایا، اے نبی صلی اللہ علیہ وسلم، اپنیاں بیویاں نوں، اپنیاں دھیاں نوں، اپنے جیہڑے مومن ہن انہاں دیاں بیویاں نوں آکھو کہ پردہ کیتا کرن، یعنی اپنی چادر جیہڑی اس، کیونکہ اج کل تاں ہے نا برقع وغیرہ، اس وقت چادراں ہوندیاں سن اور چادراں نوں جیہڑا سی منہ دے نال اس نوں ڈھک لیا جاندا سی۔ اوہ اسلام دے وچ پردے نوں نافذ کیتا۔ نافذ۔ صرف ایہہ ہی نہیں خواہش، صرف پردے نال مطلب خواہش نہیں نازل ہویا، بلکہ اور کئی ایسی چیزاں ہن۔ جدوں اسی خانہ کعبے دے وچ جاندے ہاں، طواف کردے ہاں، ست پھیرے دیندے ہاں، جی۔ ست پھیرے دین توں بعد مقام ابراہیم تے جا کے دو رکعت نماز نفل ادا کردے ہاں۔ تو ایہہ وی خواہش حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سی۔ آپ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اک دن خواہش ظاہر کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہہ خانہ کعبہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے بنایا، ایہہ نشان جیہڑا لگا ہویا ہے نا، ایہدے اُتے کھڑے ہوئے سن اور قدرت دے نال ایہہ آسمان، مطلب، نال نال چلدا رہندا، جس طرح کہ لفٹ کم کردی ہے نا، تو ایہہ مطلب ایہہ پتھر جیہڑا ہے، ایہہ لفٹ دا کم کردا سی۔ اور حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے پاؤں مبارک جیہڑے سن، اوہدے وچ دھسے ہوئے سن، جس طرح گارے والی مٹی ہوندی ہے، اور پھر واضح نظر آندا ہے۔ فرمایا، میرے دل دی اک خواہش ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس جگہ نوں مصلیٰ بنا دتا جاوے، ایتھے نماز، ابراہیم دا درجہ دتا جاوے۔ مقام ابراہیم نوں مصلے دا درجہ دتا جاوے۔ ماشاءاللہ۔ اور پھر اللہ رب العزت نے تھوڑی ہی دیر، بلکہ جیہڑی آپ دی خواہش سی نا، اوہ بالکل ہو بہو لفظ، لو اتخذنا من مقام ابراہیم مصلیٰ۔ میں چاہندا، اسی چاہندے ہاں کہ ایہہ جیہڑا مصلیٰ مقام ابراہیم ہے، اس نوں جائے مصلیٰ بنا دتا جاوے۔ اور اللہ رب العزت نے آیت نازل فرمائی، واتخذوا من مقام ابراہیم مصلیٰ۔ تو اس جگہ نوں اللہ رب العزت نے جائے مصلیٰ بنا دتا۔ سبحان اللہ۔ اور اسی طرح میرے بھائیو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدوں اسلام لے کے آئے نا، تو اس وقت آسمان دے فرشتے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچ آئے اور آ کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدوں عمر اسلام لے کے آیا ہے نا، تو آسمان دے فرشتے وی جیہڑے ہن، اوہ وی خوشیاں منا رہے ہن۔ واہ جی۔ یعنی اتنی مطلب مراد رسول دا کیا شان؟ کیا شان سی کہ آپ دیکھ، اوہ حضرت عمر، انہاں دا دین وچ شامل ہونا تے عرشاں تے وی خوشیاں منائیاں۔ عرشاں تے وی خوشیاں۔ بلکہ آقا علیہ الصلوٰۃ والسلام نے آپ دے متعلق فرمایا، لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے توں بعد کوئی نبی ہوندا تو عمر ہوندا۔ اور عمر چاہندے تے کر وی سکدے سن، جی، دعویٰ کر سکدے سن۔ لیکن آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، نہیں، میں آخری نبی ہاں اور میرے توں، انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے توں بعد مہر لگا دتی۔ انہاں کہیا کہ اگر میرے بعد اگر کوئی نبی ہووے گا، ہووے گا، عمر ہووے گا۔ نہیں۔ اس واسطے سانوں چاہیدا کہ آقا علیہ الصلوٰۃ والسلام نوں آخری نبی مننا چاہیدا۔ جی، بالکل۔ کوئی بندہ آکھے کہ میں آخری نبی ہاں، میں نبی ہاں، میں ظلی نبی ہاں، میں بروزی نبی ہاں، تو جیہڑا بندہ، ایہہ ناممکن ہے۔ ایہہ ناممکن ہے۔ جیہڑا بندہ اس کولوں کوئی مطلب منگے گا نا، ڈیمانڈ منگے گا کہ بھئی سانوں کوئی گل سنا، جی، کوئی اپنی تائید دی گل سنا، جی، تو اوہ بندہ وی دائرہ اسلام دے وچوں خارج ہو جائے گا۔ اس واسطے میرے بھائیو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ میں اک دن خواب دیکھیا اور خواب دے وچ کجھ بندیاں دے جیہڑا ہے سی نا قمیض، سینے تک سن، مطلب مختلف سائز۔ مختلف سائز سن، کسے دا وڈا، کسے دا ہور وڈا، کسے دا ہور بدلا، پیراں تک۔ اور فرمایا کہ اک بندہ ایسا سی جس دا قمیض زمین دے اُتے دھرکی رہیا سی۔ تو آقا علیہ الصلوٰۃ والسلام نوں سوال کیتا گیا، یا رسول اللہ، اس قمیض توں کی مراد ہے؟ فرمایا، اوہ جیہڑا قمیض جس طرح دھرکی دیندا پیا ہے نا، اوہ عمر فاروق سن، اور اس توں مراد دین دے اندر انہاں دا مقام ہے۔ اللہ رب العزت نے آپ نوں دین دے اندر اتنا اعلیٰ مقام عطا فرمایا کہ جتنا مقام کسی ہور صحابی نوں اللہ رب العزت نے نہیں عطا فرمایا۔ اور اسی طرح موافقت دے اندر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے، میں عرض کر رہیا سی کہ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ ہر نبی دے دور دے اندر اک بندہ کوئی نہ کوئی ایسا ہوندا ہے کہ اوہدی خواہش دے مطابق اللہ رب العزت وحیاں وی نازل فرماندا ہے۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اوہ موافق بندہ جیہڑا ہے نا، میری امت دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ اور یاد رکھ لو، بلکہ جدوں جنگ بدر ہوئی اور کافراں دے جیہڑے ہے سن سردار، انہاں نوں قید کر لیا گیا، تو اس دے اندر کافراں دے سرداراں دے اندر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے چاچے وی سن اور عقیل وی سن، اس توں بعد ہور وی کئی سن۔ صبح ہوئی نا تو آقا علیہ الصلوٰۃ والسلام نے میٹنگ بلائی، صحابہ کرام نوں پچھیا کہ دسو ایہہ جیہڑے 70 بندے اساں قید کیتے ہن، انہاں دے نال کی کریے، انہاں نوں کی کریے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سانوں اج کل حالات ساڈے خراب ہن، ساڈے کول مال وی کوئی نہیں، انہاں کول مال لوو، فدیہ لوو اور انہاں نوں آزاد کر دیوو۔ اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یا رسول اللہ، ایہہ اوہ بندے ہن جنہاں نے تہانوں ذلیل کیتا، جنہاں نے تہانوں پریشان کیتا، تہاڈے اُتے سختیاں کیتیاں گئیاں، تہانوں برا بھلا آکھیا گیا، تہانوں ساحر آکھیا گیا، تہانوں جادوگر آکھیا گیا، سب کجھ آکھیا گیا۔ تو انہاں نوں معاف نہیں کرنا چاہیدا، بلکہ اگر تسی مینوں حکم دیوو نا، جیہڑے میرے قریبی رشتہ دار ہن، اوہ میں انہاں دے سر لاہواں گا۔ حضرت ابوبکر صدیق نوں آکھو کہ اپنے قریبیاں نوں مطلب سر لاہون۔ اور اسے طرح حضرت حمزہ نوں فرمایا کہ انہاں نوں چاہیدا کہ حضرت عباس دا جیہڑا ہے اوہ سر لاہون۔ اور پھر جدوں آقا علیہ الصلوٰۃ والسلام نے فیصلہ فرما دتا تو بعد وچ اللہ رب العزت نے قرآن دی نازل آیت فرمائی، فرمایا کہ ما کان لنبی ان یکون لہ اسریٰ حتی یثخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرۃ۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے ایہہ لائق نہیں ہے کہ کافراں نوں زندہ قید رکھے، یعنی کافراں نوں زندہ قید نہیں رکھنا، انہاں واسطے انہاں نوں زیب نہیں دیندا، بلکہ انہاں نوں چاہیدا کہ زمین دے اُتے انہاں دا خون خرابہ کرن تاکہ دوسریاں نوں عبرت حاصل ہو جائے۔ تو ایہہ وی جیہڑی خواہش سی نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی، اللہ رب العزت نے اس خواہش نوں وی پورا عطا فرمایا۔ اور اس توں علاوہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی اللہ دی بارگاہ دے وچ اکثر دعا کردے سن کہ اللہم بین لنا فی الخمر، اے اللہ، اس خمر دے اندر، اس شراب دے بارے ساڈے واسطے واضح حکم عطا فرما۔ تو اللہ رب العزت نے حکم عطا فرمایا۔ پہلا حکم سی، یسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر۔ اللہ رب العزت نے فرمایا کہ تہاڈے کولوں پچھیا جاندا ہے کہ ایہہ شراب دے بارے، جوئے دے بارے کی حکم ہے؟ فرمایا، قل فیہما اثم کبیر، ایہدے وچ بڑا وڈا گناہ ہے۔ ومنافع للناس، لیکن ایہدے وچ فائدہ وی ہے لوکاں دا۔ تو پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پھر دعا جاری رکھی۔ پھر دوسرا حکم آیا تو اس وقت اللہ تعالیٰ نے فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ اے ایمان والیو، جدوں تسی نشے دی حالت وچ ہووو، تساں نماز دے قریب نہیں جانا۔ پہلے وی کجھ صحابہ کرام نے چھوڑ دتے سی نشہ کرنا، دوسرے وی پھر بعد دے وچ، اور پھر تیسری دفعہ پھر آپ نے دعا کیتی، یا اللہ، اللہم بین لنا فی الخمر، اللہ ساڈے واسطے واضح حکم عطا فرما۔ اور پھر اللہ رب العزت نے فرمایا، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ فرمایا، شراب، جوئے، پانسے، ایہہ سارے جیہڑے ہن شیطانی فعل ہن۔ فاجتنبوہ، تسی رک جاؤ، لعلکم تفلحون، تاکہ تسی فلاح پا جاؤ۔ اور علماء کرام فرماندے ہن کہ اس وقت مدینے شہر دے اندر، جو مطلب مکے شہر دے اندر اتنا حالت سی کہ گلیاں دے وچ جس طرح پانیاں، نالیاں ساریاں چلدیاں نا، پانی چل رہیا، اوہدے وچ شراب چل رہی سی۔ یعنی صحابہ کرام نوں جدوں اللہ دا حکم آیا، کیونکہ صحابہ کرام اللہ دے اُتے رضا دے وچ راضی ہوندے سن کہ جو اللہ رب العزت چاہندا سی اس دے مطابق زندگی گزاریے۔ اور اسے طرح حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے تے جدوں آیت مبارکہ نازل ہوئی نا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، کہ اے ایمان والے، تہاڈے تے روزے فرض کیتے گئے نیں، جس طرح کہ پہلیاں قوماں دے اتے روزے فرض کیتے گئے سن، لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ۔ اس وقت میرے بھائیو، اس وقت نال ہی ایہہ حکم سی شروع شروع دے اندر کہ رات نوں جیہڑے مرد ہن اپنیاں بیویاں دے کول نہیں جا سکدے، مباشرت نہیں کر سکدے۔ اور چند دن تاں مطلب صحابہ کولوں برداشت کیتا۔ جی ہاں، لیکن فیر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے کول ہور جیہڑے صحابہ سن، انہاں دے کولوں وی مطلب ہے ایہہ واقعہ ہویا کہ اپنی بیویاں دے کول چلے گئے۔ تو اللہ رب العزت نے آیت مبارکہ نازل فرما دتی، فرمایا، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ اللہ رب العزت نے تہاڈے واسطے حلال کر چھڈیا ہے کہ تسی رمضان دے مہینے دے وچ جیہڑیاں رات ہن نا، تسی اپنی رات نوں بیویاں دے کول، روزے دی حالت وچ نہیں، بلکہ رات نوں جدوں تہاڈا روزہ نہیں ہونا، اس وقت تسی اپنی بیویاں دے کول جا سکدے ہو۔ اور یاد رکھ لو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دین اسلام دے غلبے دے وچ بہت بڑا کردار ہے۔ آپ نے دین اسلام دا اتنا پھیلایا، اتنا پھیلایا کہ 22 لکھ مربع میل تک ایران تے شام، قیصر و کسریٰ، ساریاں ایڈیاں وڈیاں سلطنتاں جیہڑیاں سن نا، اللہ رب العزت نے انہاں دے اتے دسترس حاصل سانوں عطا فرمائی۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر اک دفعہ ابو لؤلؤہ اک غلام سی، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ آیا اور آ کے کہن لگا کہ میرا جیہڑا مالک ہے نا، میرے کولوں فدیہ لیندا ہے۔ فدیہ جیہڑا لیندا ہے نا، اوہ زیادہ لے رہیا، 2 دینار مطلب لے رہیا ہے۔ ہر روز میں اس نوں دیندا۔ آپ نے پچھیا کہ کم کی کرنا؟ کہن لگا کہ میں کارپینٹر ہاں، لوہاراں دا کم کردا۔ بڑے اچھے میں نا، ایہہ جیہڑے ہن تلواراں وغیرہ یا خنجر وغیرہ، میں بڑے اچھے بنا لیندا، میری اک مشہوری ہے، نام ہے میرا۔ تو آپ نے فرمایا، تو اس حساب نال تاں تیرا گھٹ ہے، بلکہ تینوں چاہیدا ہے کہ 100 دینار ہر مہینے اپنے مالک نوں دے۔ اور پھر اپنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ اک خنجر سانوں وی سوہنا جیہا بنا کے دے۔ اس وقت اس نے دھمکی لگائی اور کہن لگا کہ میں اک ایسا خنجر بناواں گا کہ جس دا بول بالا، جس دی مشہوری پورے عرب تے عجم دے اندر ہو جائے گی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سمجھیا کہ مینوں دھمکی دتی، صحابہ کرام نوں دسیا، دوسرے نال جیہڑے ساتھی سن انہاں نوں دسیا کہ ایہہ بندہ مینوں دھمکی دے کے جا رہیا، تے آ کے مگر پکڑ کے مارنا چڑھ گیا۔ آپ نے فرمایا، نہیں، ہلے مینوں صرف دھمکی دتی، جدوں مینوں نقصان پہنچائے گا پھر اس دے نال حساب کیتا جائے گا۔ اور اوہی بندہ چند دناں توں بعد دو خنجر بنا کے لے کے آیا اور لیا کے اس خنجراں نوں وچ زہر دے وچ آلودہ کیتا ہویا سی۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز ادا کر رہے سن اور پہلی رکعت سی، سورۃ فاتحہ پڑھی، سورۃ طٰہٰ دا پہلا رکوع پڑھیا، جیویں ختم ہویا نا، رکوع ہون لگا سی، نال ہی اوہ خبیث جیہڑا سی، ابو لؤلؤہ، اگے گیا، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ دے اندر اوہ خنجر دوویں جیہڑے سن نا، انہاں نوں مطلب ماریا اور خون دا فوارہ نکل آیا۔ اور پھر اس نسن دی کوشش کیتی۔ نسن دی کوشش کرن لگیاں ست صحابہ کرام، صحابہ جیہڑے نمازی سن، ست نمازیاں نوں شہید کر دتا۔ اور پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، پچھے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرما سن، انہاں نوں اگے کیتا اور نماز انہاں نے مکمل کروائی۔ نماز مکمل کرن توں بعد آپ دا خیال رکھیا گیا اور پھر آپ نوں پانی وغیرہ پلایا گیا تو آپ دی انتڑیاں دے وچوں باہر آنا شروع ہو گیا۔ اور اس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے ذہن دے وچ آیا کہ ہن میرا آخری وقت ہے۔ اور آپ نے اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نوں بھیجیا، فرمایا، بیٹا جاؤ اور حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے کول جا کے اجازت لوو کہ آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال حضرت ابوبکر صدیق ہن اور تیسری اک جگہ موجود ہے اور میری خواہش ہے کہ اوہ جگہ مینوں مل جائے۔ سبحان اللہ۔ آپ جدوں گئے نا، وکھ نہیں۔ وکھ نہیں، بالکل۔ اور پھر جدوں گئے تو حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا رو رہیاں سن اور آپ نے فرمایا، کس واسطے آئے ہو؟ فرمایا، مینوں ابا جی نے بھیجیا ہے کہ دو جگہ ہن، اک جگہ خالی پئی ہوئی ہے اور مہربانی فرماؤ کہ مینوں وی اوتھے اجازت عطا فرماؤ، میں وی آقا علیہ الصلوٰۃ والسلام دے قدماں دے وچ جا کے لیٹ جاواں۔ اس وقت حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے فرمایا کہ ایہہ جگہ تے میں اپنے واسطے رکھی ہوئی سی، لیکن ایہہ جگہ میں اپنے واسطے، عمر واسطے میں اس نوں قربان کر دیاں۔ اور پھر جدوں گئے، خوشخبری سنائی، بڑا خوش ہوئے اور فرمایا، اے بیٹا عبداللہ، جدوں میرا وصال ہو جائے، میں شہادت ہو جائے، اس توں بعد ایہہ نہیں کرنا کہ مینوں جا کے دفن کر دینا، نہیں، پھر دوبارہ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دی بارگاہ دے وچ جانا۔ ہو سکدا ہے کہ میرے رعب دی وجہ دے نال مینوں انہاں نے اجازت دے دتی ہووے۔ تے میں پھر دوبارہ گئے تو انہاں نوں اجازت دتی گئی اور حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی جگہ دے اُتے جیہڑی انہاں نے رکھی ہوئی سی، اوتھے انہاں نوں دفن کیتا گیا۔ اور حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ فرماندے ہن کہ جدوں آقا علیہ الصلوٰۃ والسلام سن اور حضرت ابوبکر صدیق سن، آقا علیہ الصلوٰۃ والسلام دے کولوں وی میرا کوئی نہیں سی پردہ، حضرت ابوبکر صدیق دے کولوں وی میرا کوئی نہیں سی پردہ۔ میں بغیر پردے دے چلی جاندی سی مزار تے، لیکن جدوں عمر فاروق گئے تو پھر میں پردہ کر کے جاندی ساں۔ تو اللہ تعالیٰ انہاں دے درجات نوں بلند فرمائے۔ انہاں دی وجہ دے نال ساڈا ایہہ جیہڑا دائرہ اسلام ہے اتنا وسیع ہویا، اور انہاں دے دتے ہوئے طریقے جیہڑے ہن، نظام جیہڑے ہن، اوہ اج تک قائم ہن۔ مطلب انہاں دا پولیس دا نظام ہے، ڈاک دا نظام ہے، فوج دا نظام ہے، دا نظام۔ ایہہ سارا جیہڑا کریڈٹ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ جیہڑا انہاں نظام دتا، اج تک میرا خیال ہے اوہی راج اوہی چل رہیا، اوہی سسٹم چل رہیا۔ اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے اور اللہ رب العزت تہاڈے اس کم دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ وآخر دعوانا أن الحمد لله۔ حافظ صاحب، تہاڈا بہت شکریہ جناب، تسی سانوں ایہہ ٹائم دتا تے حضرت عمر فاروق اعظم دے حوالے نال اج تسی ساڈے نال گل بات کیتی۔ تے میں تے ایہی کہواں گا، سارے اپنے جتنے اسلامی بھائی نیں، اس دنیا چ رہن والے بھائی نیں، جس طرح حضرت عمر فاروق نے اپنیاں زندگیاں گزاریاں نیں، اگر اسی انہاں نوں اپنا رول ماڈل سمجھنے آں تے سانوں وی انہاں دے کردار گفتار دے نال عمل کر کے اسی اپنی حیاتیاں نوں جناب سفل بنا سکدے آں۔ تے سارا جس طرح دا نظام حضرت عمر فاروق نے دتا سی، تے اج ساڈے جیہڑے حکمران نیں، انہاں نوں وی حضرت عمر فاروق دا جیہڑا انہاں دا نظام دتا ہے، اوہدی پیروی کرنی چاہیدی ہے۔ تے اگلے پروگرام تک جناب حافظ منیر احمد تے ریاض طلعت نوں دیو اجازتاں۔